سلام علیکم سلام علیکم رونو څنګه چلے خیر دے خلے کوئی پاکستان کے دا گران شو ٹماٹر گران شو دا دی واغ دی پوی شو دا دی کرام ولا رور دے 266 روپے کلو صرف ساگ دے خدا گورا 266 روپے ساگ دے کو ٹماٹر میں جاتا ہوں خلے کوئی ویم دا گورا یہ پارا ور دی پارا نرخنامی لگی دی گورا تا جو خالی بس خلے گرم کھڑی دا گورا دا گوپی دے پر رسول کے خرم کھڑی دیکھو گورا دا بن گوپی دے بن گوپی اور پخر تعالیٰ لیکن پتہ گورا دا دے 320 روپے کلو دا گوپی فروج بن گوپی پاکستان ہے پا پاکستانو باندھے دا گورے دا گوپی دے پخر عمران خان بچنا لگی دی راشلا ٹماٹر ہو گورا دا گورا دا ٹماٹر دی 70 روپے کلو دا تو نسو جوڑی گی اور خالے کیلکولیٹر سے تاس تخے مہا دا دے کیلکولیٹر دا گورا 8 روپے کلو دی 8038 100 دینا جوڑی ہوئی 304 روپے بان کلو ٹماٹر منگتا تھا ملیشیا کے ملا جتنا سو پاکستان کی گرانی دا گرانی کم نہ راشا گاجر او پورا گاجر سو خریم لا اور دام 366 روپے بانے تھا اس طرح گاجر ہم کلو پری اسے خدا تھا ملیشیا کی خدا پراج بن خریم نہ پراج بن 366 روپے ہاں گوپی گوپی شریف کو گورا ڈبل گوپی کو گورے تا سو پاکستان کے خرم نہ خری پشپگ روپے پشپگ روپے دلتا ملیشیا کے کلو لے اور تاسو بزو حساب کو مجھے 5000 بھی سشی 38 5038 گورا وردا 190 روپے تا سو تجی کم دے گوپی شریف مون ترار سے در ایدل تا سو گرانی دا گرانی کم دا خدا تعالی ملیشیا کے ست اندر را پرے ہوتے دے سا نہ پمے ملیشیا کے ست اندر را پرے ہوتے دے نہ پاکستان کے کرپشن شے نہ سکو تو برا عمران خان 18 روپے 19 روپے رکھا او دیکھو گورا دمر چکی دمر چکی گورا اور ریٹ گورا خاصا بارو گئی دا عمران خان والے کا معادر ترین گڑی ہے اچھا ویسا بارو گدا وہ گورا خا گورا خا سودی 19 روپے کا نا 19 ضرب سشے دا 38 پسو روپے شو پو سوا پسو دویش روپے مانے شکم دے ٹماٹر کلو حدقا مرچکی رو را تا سوی گرانی دا گرانی دا گرانی دل تارا دا وردہ تور بانجان او دا بانجانو گو رئی ریٹنو تا خیر دے اقبلہ مو گو رئی یارا نخنامی لگی دلی پار سمانے باقی در رو دا خبر نیش اور پاکستان کے منا دا خواستے چی دا ویڈیو زر تازرشیر کی چو گو رئی پا ہر دیس کے لگر ٹیک سونا ہر سشتر دا خبر نیش پا یو دیس کے ٹیک سونا اور پاکستان کے چکمت اردان کے دکانہ نے دکان والے نے داکھے جو پاکستانی راج دلتا مجدوری گئی پخا برابر مل کے دام نو دو گورا پر سر کے کم دے ٹکس ما کے لگے دے ٹکس میں پل پل نکل لی چھ دومرا پکیلو کے دومرا ٹکس تے او دا ویڈیو روری چھ کم سڑے گورے شیئر کا وے ہاں زیادہ سے زیادہ شیئر کا میرا سب لوگوں کا ریکویسٹ ہے کہ او ویڈیو زیادہ سے زیادہ شیئر کرنا ہاں اس میں مہنگائی ہے دیکھ صرف پاکستان میں نہیں ہے وہ پالک ساگ دیکھ پالک کتنا 6 روپے سے کتنا بنے گا معلوم ہے تم کو 6 × 38 228 روپے بنے رو دلتا پالک کلو دے 228 روپے جو صحیح دا بند سب صحیح دا ہم رو شیئر کا درتا پوش دا سبزی دا پوش دا خلا نو سامان لنی تلی بس خالی سڑے وچ گرانی دا گرانی دا